سمٹ جان تو مرکز علم نکتہ 14 بکھرن تا اللہ دا کامل قرآن اسے جو ایک پارے دی باوجی تلاوت دا اج دن ہے. بڑا سوچے بھائی جان کتھوں پڑھا کتھوں چھٹا. میں بسم اللہ کرا. پاک غربیہ بی بی دی جھولی مقام سریا 214 ہجری ماہ رجب 5 تاریخ صبح دی نماز دا ویلا. بڑی مہربانی. میں بہت اختصار نال اس بات نو انجی پر مقام سریا مدینہ تو متصل بادشاہاں دی کعبہ جتھے میرے مالک تقی علیہ الصلوۃ والسلام دا عارضی قیام دوران قیام اللہ نے اس پاک حویلی دے چوتھے علی دی آمد دی اطلاع دیتی. ایک علی مرتضی مہربانی، ایک علی زین العابدین، ایک علی الرضا، ایک علی النقی. یہ چوتھے علی اجن 212 یا 14 ہجری ہے سرکار دی آمد. دو ہی بابا جی سال لکھے نے، یا 212 ہجری یا 214 ہجری. ماہ رجب دی 5 تاریخ کسے ذی الحج لکھے مگر کثرت نال. بابا جی میں اس واسطے پہ آکھدا کہ اے جڑی حضرت امام حسین علیہ السلام دی حسینیہ یونیورسٹی دی نرسری کلاس ہے انہوں نے کوئی غلط فہمی نہ رہے. روایتاں زیادہ نے بابا جی بادشاہ دی آمد دی دو کثرت نال ملدیاں نے، یا 15 ذی الحج یا 5 رجب. گھبرائے تو نہیں بیٹھے. ایک غرب تو تعلق رکھن والی پاک سیدہ دی چنی ہوئی با عفت مستور دی جھولی ہے. بڑی امام حضرت محمد تقی علیہ السلام دیاں زوجہ 2 نے. میں بسم اللہ کر. اور دوسری زوجہ دا تعلق پاک شجرے نال نہیں. مہربانی اس دا تعلق ہے بنو عباس نال. تے اگر کوئی غیر شجرے دی مستور جڑا پاک شجرہ نہیں اس دی کوئی عورت کسے معصوم دے عقد وچ لاہور نو بہت بڑی فکر دے کے جا رہے ہیں. اللہ دی مصلحت دی وجہ تو آئی بھی ہے تو اللہ عصمت دا حصہ دار نہیں بنایا، یعنی اولاد نہیں دیتی. بڑی مہربانی، بڑی مہربانی. کیونکہ وقت ایک ظالم حاکم دی بیٹی ہے، اللہ اس نو بے اولاد رکھ کے ایک پاک سیدہ. ایک وکری گل ہے، میں اگر مولا دی شادی پڑھا تو کی بادشاہ دی تو کس طرح ملکہ عصمت نے چن کے اپنے بیٹے واسطے غرب تو مستور لے آنے. یہ الگ مجلس ہے. سرکار دی آمد ہوگی ظاہری سن پہنچیا 7 سال میں تے بابے دا سایہ سر تو اٹھ گیا. ناراض تو نہیں ہوئے بیٹھے. آواز جب تک پہنچے تب تک پہنچانا. چکے سڑک دی مجلس ہے وہ ٹریفک والا شور رام ہے. تساں توجہ اپنی کربلا مدینہ اور سامرہ بابا جی. اج تساں نقوی بخاری سادات دے حصے دی منفرد مجلس ہے تو میں چاہ رہا ہوں میں تیزی نال پڑھا. یا علی ہاں زندگی باقی انشاءاللہ. آن اللہ شرع محرم اگر زندگی ہے تو شام 6 تو 7 بجے کسر جناب امیر مسلم علیہ السلام الباروق پٹیاں والا تھی بائی کول میں اشرے محرم دیئے 1 کو 9 تک انشاءاللہ نوکریاں دے آنگے. راج کے 31 مئی بابا جی سرکار اور بھی جو جتھے جتھے حکم نے اگر مالکانوں منظور ہے زندگی ہے تو انشاءاللہ بادشاہ جی حاضریاں ہونیاں نے. 7 سال دا سانو یا بابے دا سایہ اٹھ گیا. میں بادشاہ جی ایک کمال خطاب پڑھن لگا. اب ظاہراً بات صرف عقیدت بھی نہیں، انہاں دے تے انہاں لفظاں دا اطلاق ہوندا نہیں. بچپن، جوانی، بڑھاپا، مگر بابا جی دنیا تک پیغام پہنچ چکے. اللہ اسے ترتیب نال بھیجن. پہلے ماں دی جھولی اچ پھر چلنا سکھیا. اور یاد رکھنا ساڈا شیعہ دا عقیدہ خود ساختہ نہیں ہوندا بھئی اتھے کھلو کے جو دل کیتا. اتھے کھلونا لے دا کم عقیدہ بنانا نہیں، مذہب پڑھنا ہے. خرابی اتھوں پیدا ہوندی ہے بابا جی جدوں میں اپنی مرضی دی اختراع نو عقیدہ سمجھ گئے تے پھر آکھا میں اپنا عقیدہ پڑھن لگا. اللہ نے محمد والے محمد نو بھیجیا ہے مخلوق دی رہنمائی واسطے. اس وجہ تے ماں دی جھولی چ بھی ہیں، زمین تے چلے بھی ہیں، لباس پائے بھی ہیں، کھانا کھادا بھی ہے، نماز پڑھی ہے.
چپ نہیں ہونا، روزہ رکھ لیا بابا جی ظاہراً کائنات دے مالک ہو کے اللہ دی کائنات نو رزق ونڈ کے خود امیر المومنین نے جو دی روٹی کھادی بھی ہے. معصوم علیہ السلام دی زندگی دی پہلی سانس تو مالک کو واپس جان تک دوار جی جتنی زندگی ظاہری معصوم دی زمین تے ہے وہ مخلوق خدا دی تربیت ہے. گھبرائے تو نہیں بیٹھے. اب ظاہری بچپن ہے میرے بادشاہ دا 5 سال 6 سال 7 سال ترائے روایتاں ترائے پیا پڑھے. بادشاہ ایک جگہ تے کھڑے نال آبادی دے بچے چھوٹے چھوٹے کچھ دن کھیڑ رہے تھے. میں کدی نہیں پڑھیا اتھے پھر بابا جی میرا ذاتی عقیدہ نہیں، میرا مذہب اجازت نہیں دینا. کیوں؟ میرے مذہب وچ معصوم دا فرمانے الامام و امام ولو کان صبیا، امام امام چاہے وہ ماں دی جھولی چی کیوں نہ ہوئے. سلامتیاں بھائی، سلامتیاں بھائی. یا علی علیہ السلام مثال دیں. چھٹے بادشاہ پاک تو ایک مومن سوال کیتا مالک تواڈے بعد تواڈی اولاد وچ امام کون ہوئے گا؟ بابا جی پوری توجہ بھائی جان سوال جی سوال بابا جی کیا ہے؟ مالک تواڈی اولاد وچ تواڈے بعد اللہ دی حجت امام کون؟ سرکار فرمایا اس میرے حجرے تو باہر جا گلی وچ مشاہدہ کر اتھے بہت سارے بچے نے جڑا منفرد سی جس دا عمل باقیوں تو منفرد ہویا وہ میرے بعد اللہ دی حجت ہو سی. مومن بابا جی گلی چایا کوئی بچہ مٹی نال کھیل رہے کوئی کھلونے نال کھیل رہے اس دی نگاہ پئی چھٹے بادشاہ دا پاک فرزند ظاہری سانے پونے 2 سال بکری دے ایک چھوٹے جائے بچے دی گردن تے ہاتھ رکھ کے پیا دین اللہ ساری مخلوق عبادت کن بنائیے تو بھی اللہ دا سجدہ کر. بڑی مہربانی بڑی مہربانی. تو یہ ہے زندگانی ہے امام. میں بسم اللہ کر بالکل منتج ہو گئی پھر پیادا وہ کمی وہ دل چ محسوس کر سا یوں میں خدمت بابا جی کرنا چاہ رہی ہوں ویسے میں پہنچا نہیں سکیا. ظاہری بچپن معصوم گلی نال آبادی دے بچے اچانک نگاہ پئی بادشاہ دی سواری نال بادشاہ دے خوش آمدی کچھ لشکر فوجی کچھ فوجی. ایک سلوات پڑھ لو جی آواز میں. ٹھیک ہے کرو کرو تسی اپنے آزاداری تو ہی بندوبست ہے نا. میں ہتھے پونا لگا کرنی مطمئن ہو کہ اپنی ڈیوٹی کرو میں اپنی کر رہا. وجن جدو بادشاہ دی سواری گزری نا نال سیدزادہ لشکر انہوں دے ہاتھ ہی تلوار وہ باقی بچے دوڑ گئے. جس بادشاہ دے نام میں پاک داج دن ہے نانا بھائی شور نہ مچاؤ. میں کیا کہ ہر کوئی انتظامیہ نہ ہو یوں آزاداروں دا دل بیٹھ کے کھڑ کے جیسے سنن مجلس بندے بار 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 سلسلہ منقطع نہ ہوئے. باقی بچے بابا جی دوڑ گئے. ایک شہزادہ کھڑے رہے. بادشاہ سواری روکی مخاطب ہو گیا دے ہر کوئی جو دوڑ گیا تسی کیوں نہیں دوڑے؟ سرکار فرمایا دوڑے ہو جس تیرا کوئی نقصان کیتا ہوئے یا جن تیرا ڈر ہوئے. اب میں تو سمجھ رہی بابا جی جو اگلی بات ہے اب تائید کرنے والی بابا جی بات اب ہے. تھوڑے دشمن آئی پیچھے ویک کے فوجیاں نو آدھا ہے خطابت دے انداز تو لگتا ہے دنیا دا عام بچہ نہیں ہاشمی ہے. بسم اللہ کرنا نال بابا جی ایک مومن آئی متوکل دے دربار ایک مومن وزیر آئی جس نے مال کا حکم دیتا ہی بھی تم تکیہ کر کے ادھے دربار اجرامنے تاکہ مومنہ دی زندگی بچا سکتا. وہ تکیہ کر کے نال رہندا ہی اس ہولے جی آکھے اس بچے نال زیادہ گلہ نہ کر زیادہ بول سے تو اپنی ریت دے سامنے شرمندہ ہو سکتا. اب او دے اللہ دی کائنات دے سارے علوم دے واقف ہیں یہ تھوڑے ظاہری سن چھوٹے اتنی شرمندہ کر کے ٹرے سے او تو بابا جی لشکر لے کے ٹر گیا. غرض آئی دی شکار دوران شکار انہوں مچھی دا چھوٹا جیا بچہ لگیا. ان پیادے آج میرا دل ہے جنہ دی تون تعریف پہ کرتا ہے نا او دے علم دا میں امتحان لما
لاہور دے اتنے بڑے مجمع دا ایک بندہ بھی عبادت تو میرا دل ہے اج میں اللہ دی حجت دا امتحان لواں. او مٹھی مچھلی دا بچہ واپس گھوڑا دوڑا کے اتھوں گزریا جتھوں ونجن لگے تے علی نقی بادشاہ کھڑے ہیں. اب اللہ دی مرضی نال سرکار بھی اپنی جگہ بدلی نہیں. مہربانی بڑی مہربانی حکم توحید نال مرسائے توحید نال وعدہ اولا شریف کی مرضی نال وقت امام نے بھی جگہ تبدیل نہیں کی تھی. بادشاہ بھی اتھے کھڑے ایدی دوبارہ سواری آئی کول رکیا لگام روک کے سرکار نو پیا دے میں سنے تواڈے کول ہر چیز دا علم ہوندا ہے. سرکار فرمایا بے شک آدھے اگر پھر ہر چیز دا علم ہے تو دسو میری مٹھی چ کی ہے. علی دے علی پتر دے چہرے تے مسکراہٹ آئی. اور جی محمد دے علی فرزند نے دشمن دی شکست نو سامنے ڈٹھا پہلے تو فاتحانہ مسکراہٹ چہرے تے سجا کے میرے بادشاہ پہ آدن تو کتنا عجیب ہے. اللہ وعدہ اولا شریف تمام مخلوقاں دا خالق. اللہ نے پانی چراہنا لیاں مچھلیاں خلق کیتیاں جیڑیاں مختلف مراحل ایک دوجے دی غذا ہیں. پھر انہاں چوں کچھ مچھلیاں اللہ دی مخلوق دی غذا ہیں. بندے شکار دی غرض نال دریاواں تو ویندے ہیں انہاں دریاواں چوں چھوٹیاں چھوٹیاں مچھلیاں پکڑ کے او اپنی مٹھیاں چ بند کر کے تے پھر محمد دے پتراں دے امتحان آ لیندے. واہ بھائی واہ واہ بھائی واہ جیو پہ تائید حق کر دیو حیدری. مہربانی یا علی اللہ ماشاءاللہ بچے اول تو آخر تک اللہم صلی اللہ علیہ. اور میں بابا جی عرض کردہ رہنا راضی رسول بانیان مجلس بھائی جان کیسے بھائی سارے سیدزادہ دعا کا بہت تھوڑا وقت ہے جلوس ہے پھر نو خامی پھر تسی واپس کرنا ہے. دن لتھے تو پہلے سلسلہ عذاب اٹھنا ہے. اتنی دشمنی آئی پاک رسول دی دھی نال مرشد وجہ تو سمجھ نہیں آئی. جو پاک سیدہ دی کسے پتر دے سا آپ پہ نہیں مکھے. امام دہم بھی میں بسم اللہ کرا میں کروڑ دفعہ بسم اللہ کرا. علی امیر المومنین تو لے کے سرکار عسکری بادشاہ تک رسول دا کوئی نائب آپ پہ نہیں ٹریا. کہیں دے سار تے سجدے ذرا کہیں نو وطن تے زہر ہونے سن دے پہ اے قبلہ تو کہیں دا بے کفن جنازہ رہتے کہیں نو شام اج رلا کے پھر زہر. میں صدقے ہو جاؤں کسے دے صاحب پہ نہیں مکے تے بڑے دکھی امام علی نقی علیہ السلام بڑے وڈے مظلوم امام. پہلا دکھ ہے زندگی دا 7 سال جی یتیمی. اور چونکہ یہ موضوعات بابا جی چونکہ پڑھے نہیں نا مہدی شاہ جی بابا ناصر شاہ جی پڑھے نہیں نہ جاندے اس واسطے لوگ سن دے غور نال زیادہ توجہ بیٹا زیادہ ہوندی ہے ہائے گھٹ ہوندی ہے. میں ایک منت کر سکتا امام زمانہ سرکار دی غیبت کبرا دی قسم ذاکری واسطے نہیں امام دی مظلومی واسطے پیادا. اس مظلوم دے جنازے تو پہلے اتنی ہائے کرنا جو کوئی مومن تواڈی ہائے تے گواہ بن جاوے. ایڈا وڈا مظلوم ہے ڈھیر سارے مظلوماں دی مظلومی دا اکلا وارث ہے. یا حسین یا حسین. بابا جی 7 سال دی یتیمی پہلا دکھ 1000 زندگی وار دے ماں پھر وطن چھڑا جانے چھوٹے سانے جی یتیم ہومن یہ بھی ایک مظلوم دی مظلومی دی وراثت. مضمون پڑھن تو پھر گھنٹہ لگتا ہے. پھر وطن چھوڑیا بادشاہ حسین بھی چھوڑے علی نقی بادشاہ بھی جدہ مظلوم حسین ٹرین تا بہنا پھرا نال نقی سرکار ٹرین تا اکلے دشمنہ دی فوج ایک ناکہ تے سوار تے وطن چھوڑا جانے. مہربانی آپ پہ نہیں ٹرے ٹوریا نے. پھر بھائی جان لے جا کے
نعوذ باللہ بابا جی توہین کرن واسطے سامرہ دے باہر ایک مقام آئی جنہوں آکھدن خان و سالیک، معاف کرو تو بابا جی زندگی دا رونے، عراق دے رلے ہوئے گداگر اس جگہ تے آ کے لیندے ان پناہ. بابا جی توہین کرن واسطے گداگراں دی پناہ گاہ وچ رکھیا نے، پھر قید خانے وچ قید کیتا نے. قید دا عرصہ بندے 20 سال تے 6 مہینے، ادھی تو زیادہ زندگی قید وچ. اس دکھ وچ بغداد دے قیدی تو ود گئے. اے ہنے سن دے پے میں بابا جی اس دفعہ بھی چہلم تے گیا، میں اس مرتبہ بھی سامرہ اس کنویں دی زیارت کیتی جیڑا پیو پتراں دا قید خانہ ہے. کچھ سیڑھیاں گن نہیں سکیندیاں، 150 اتنا میں دستا. وہ سیڑھیاں جدا بدا آدھ تے پہنچے نا بھائی جان، پھر روشنیاں کم نہیں کر دیاں. بابا جی لائٹاں جلیاں بھی ہوں نہ اتنا اندھیرا ہوندا ہے جو سمجھ نہیں آندی، ساہ بند ہوندا ہے، نظر کچھ نہیں آندا. پھر کوشش کر کے دیکھو اللہ تانوں اکھاں نال وکھاوے. بابا جی جتھے سید او کنواں مکدا ہے نا، او دے وچ زیر زمین قبر نما جگہ ہے. میں صدقے ہو جاواں او قبر اتنی تنگ ہے جس وچ نہ بندہ لیٹ سکدا ہے نہ بیٹھ سکدا ہے. اے ہنے قبلہ صاحب پہ پڑھ دیاں اس وچ ایک 8 انچ دا سوراخ ہے. ادب انہیں اجازت دیندا ہے اس وچ کسے کسے ویلے کھانا پہنچا چھڑیندے ہن. اب پہنچاون دا انداز خود سمجھ جاونا. مگر احتیاج تو پاک امام ایڈی اوکھی جاتے صرف اللہ دی تسبیح کردا ہی، صرف قرآن دی تلاوت، صرف بھائی جان اللہ دا سجدہ. کدی کدی کربلال منہ کے ارکے آتے ہیں میں وات بھی سوکھاں. شاباش. میں قید ضرور ہاں مگر اکلا نہ میرے نال دھیے نہ میرے نال. واہ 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 مرحبا اجرکم اللہ. بھئی اس موضوع تے لاہور دے رون دے معیار پھر بارگاہ نہیں سڑکے خلوص ہے تواڈے آنے جمانی آن دے صف پچھانے. میں انتظار نہیں جدو تابوت آسی میں گوین کرنے تے طالب جو زندگی باقی بابا جی کدی مفصل مضمون ترائے وقت زندگی اچ بڑے اوکھے ڈٹھے نے. جڑا میرے بادشاہ جی قبلہ بے شک بزرگ جڑی گل پہ کر دین نا وہ بھی ذاتی گل نہیں، واللہ دا قرآن ہے. لما تقول لمن یقتل فی سبیل اللہ اموات. او پہ فرمندن دنیا دے لوگ ظلم نہ کر دے، محمد دی دی دے پتر دنیا تو نہ ٹر دے. اور بابا جی میں جو ظلم اس مظلوم تے پڑھے میری طاقت نہیں جو میں سیدان دے سامنے منبر تے بابا جی او مظالم دہرا دے میں صرف عبادت مقصد آئی تواڈا میرا آنسو آوے تے میں نتیجہ پڑھا. ترائے وقت بڑے اوکھے. ایک وقت جدا پہلا بادشاہ انہاں دے دور دا متوکل عباسی جے بے حیا حکم دیتا ہے حسین دی قبر تے حل چلاؤ. وہ میں صدقے ہو جاواں اس اعلان کیتا ہے جو قبراں مسمار کرو تے زندان وچ خبر پہنچی ہے. بھائی جان اتنا تڑپن ناراض نہ ہونا. اوکھی روایت اتنا تڑپن جو زندان دیاں دیواراں دے رنگ بدل گئے. اکھاں بند ہوئیں تے محمد دے پتر دی ہوئی زیارت. کربلا دے غریب آکھے میرا لالتا ہے تو صرف سنے ہیں جو قبراں تے حل چلاونے تے تیرے تو برداشت نہیں ہویا. ویکھنا کیڈا حوصلہ آئی میری بہن دا جیڑی ٹبے تو کھلو کے میری لاش تے گھوڑے بھج دے وے دی رہی. میں 9 حصے اج تقسیم آئی تے او چپ کر کے شام اللہ مان اللہ مان اللہ جلی یا بقیت اللہ اللہ جلی یا ولی الامر علیہ السلام حق انج بندا ہی لاہور ہن ادا کیتا نے راضیاں. میں ایتھے ہی بابا دی تابوت منگا کے نو پڑھ دیواں تو مجلس مکمل ہے. مگر 2 دکھ اور پڑھنا چاہنا. پھر کچھ دن اس قید خانے چوں کڈ کے کسے سازش دے تحت رکھیا گھر وچ نے بھائی جان گھر نو قید خانہ بنایا. ہر ویلے فوجیاں دا پارا نہ کوئی آ سکتا ہے نہ کوئی جا سکتا ہے. او دے باوجود کسے دشمن سادات بادشاہ نو جھوٹی خبر دیتی ہے جو محمد تقی دا پتر اپنی جد دے بدلے لمن واسطے
گھر ہتھیار تے تلواراں اکٹھے پہ کر دیں تساں میرے سرداراں دے جتھے جتھے سیدزادے بیٹھے نا جی میں نے قبلہ ہائے تو پتہ لگ جاسی اور مجلس سیدزادے کس کس جگہ تے تشریف فرمائے معاف کرنا پھر ایک رات نو شام میں غریباں دی یاد تازی ہوئی ہائے کر سکتے ہو جدا مخبری ہوئی ہے نا جو گھر ہتھیار پہ اکٹھے ہوندے معاف کرنا سیداں رات دے ویلے فوج گھر وچ داخل ہوئی یا حسین یا حسین یا حسین آفرین مرحبا اجرکم اللہ معاف کرنا وہ آنکھ خلق نہیں ہوئی کائنات کے جدی رسائی کسے مخدومہ تک ہوئے مگر چار دیواری دا تقدس محمد دی دھی دے گھر دا تقدس ایک واری پھر پامال ہویا فوج داخل ہوئی گھر چو لب دے رہے جدہ فوجیاں نو ہتھیار نہیں ملے اس ویلے امام فوجیاں دے سالار نو قریب بلایا اپنا مسلح بند کر کے مسلح دے تلوں ایک تلوار چاہ کے فوجیاں دے ہاتھ تے رکھ کے پیا دن اے تلوار اے میرے کول ونجو اپنے بادشاہ نو آکھو سچی ماں دا پتر پیا دے میرے کول ہو رسلے کوئی نہیں میں کسے نال نہیں لڑنا تے پھر کوئی جھوٹی خبر دے وے مطلب پھر رات دے ویلے میرے پردہ دار ڈراؤ تب بہترے من گھر نالو قید خانے چ قید کرو میں ہر ویلے تواڈے بادشاہ دی نگاہ چ رواں اب ہائے کرنے والے 254 ہجری ماہ رجب تنگ قید خانہ اللہ مان تو ہی سچ میں رک گیا وہ بھی آزاداراں دے رومن دا بندوبست پہ ہوندا نا کیسر واس میں رک گیا اب بیٹھے کھڑے ہائے کر سکو تا جنوں تنگ قید خانہ کھا گیا باو جی جندی جوانی مک گئی اس نو رات دے ویلے یہودیاں تو زہر بنوا کے میں آکھے نا بچپن دی یتیمی ایک معصوم دا وارث وطن چھوڑنا دوجے معصوم دا وارث بھائی جان تنگ قید خانہ قیدی دادے دا وارث زہر ساریاں دا امام حسن علیہ السلام تو لے کے عسکری بادشاہ تک جتنے انہوں زہر ملی انہاں جو ایک سخت ترین زہر ملی امام علی نکی صاحب تاریخ لکھ دن زمرد پتھر تو بنی ہوئی او زہر آئی جڑی آز خود پتھر پگلاون واسطے استعمال ہو دی آئی اے زہر دیوا کے رات دے ویلے موتز باللہ ملعون پیادے میری کرسی لاؤ زندان دے باہر آج جو تنگ قید خانے جو محمد تقی دا پتر باہر لے آؤ کون ہائے کر سکتے انہوں مٹی تے لٹاؤ میں ویکھنا چاہنا زہر دی وجہ تو تڑپدا کی میں یا حسین یا حسین اللہ جل یا بقیت اللہ اللہ جل یا ولی الامر علیہ السلام بھائی کیا بات ہے اس میں حیا لوائیے کرسی ختم بھائی جان 3 یا 4 منٹ اور پڑھ دا تے سلام پیا کردا اس تو زیادہ تیزی ہو نہیں سکتی راضی رہنا بابا جی اس تو جلدی میں مکا نہیں سکتا کچھ دکھ تو میں تواڈے دادے دے پڑھانا نقوی بخاری سادات آ بیٹھے ہو نا کو سان دادے دی مکان دے پڑھا دکھ اس کمینے کرسی لوائیے مٹی تے رسول دا پتر تڑپ دین امام دا سلام ہے سلام ہوئے اس غریب تے جڑا سامرا دے زندان دے باہر انج تڑپدائی جی میں مچھلی پانی دے بغیر تڑپ دیئے ایڈی شدید زہر شاباش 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 آفرین مرحبا اجرکم اللہ ایڈی شدید زہر آئی بابا جی جتھے میرے بادشاہ دے ہاتھ زمین نہ لگنا مٹی دا رنگ بدل ویندائی اب اس تو زیادہ حقیقت دگریہ ہو نہیں سکتا لاہور رویا یہ حق بن دے اب میں انتظار نہ کراں پھر اس کمینے سنے صرف امام تڑپتے نہیں بابا جی زہر دی شدت دی وجہ تو جوانی ہے جدہ جگر کٹتا ہے نہ چیخاں بلند ہوں دیاں معاف کرو تا روایت پڑھ جی میں باو جی پڑھیے پڑھ دیں اس کمینے ڈلی رات لے 200 رقاصہ تے گاون علی عورت معاف کرنا اس وجہ تو معصومین نو رقص تے گانے تو نفرت ہے او بلوائی ہے جتھے تڑپ دا پیائی نہ آسے پاسے کھڑا کر کے آدھے تبالی وجاؤ تالیاں بھی بجاؤ اچھا گاؤ بھی سو دے چیخان تے رومن دی آواز محل تو دور نہ جاوے اللہ مان اللہ مان اللہ مان اللہ جل یا ولی الامر اللہ جل یا بقیت اللہ تڑپ دے رہے میرے معصوم شاباش بھائی آفرین بھائی مرحبا بھائی کوئی ویلا رات آئی یا تڑپ دے جیڑی تساں گل کیتی ہے ظلمہ تو تھک کے رسول دی دی دے شاہ مک گئے
اے ہے بھائی جان محل دے دروازے دی حالت. امام عسکری علیہ السلام مصلا بچھایا ہویا, 5 اولادن 4 پتر 1 بیٹی. بابا جی دی دسن نے بہت چھوٹا 3 رجب دی رات ڈلی. ہو سکتا ہے بابا جی یہ رات اسی آرام وچ گزاری ہو سکتا ہے کچھ لوگ خوشیاں وچ گزاری ہو. رسول دی دی دے گھروں اس رات وچ بڑے وین آ. چھوٹی جی مستور اٹھی مسلے تے بیٹھے عسکری بادشاہ دے پیراں تے ہاتھ رکھ کے آدھی ویرن مسلح چھوڑ بابے دا پتہ کر. کوئی خواب ڈٹھے آدھی صرف خواب نہ اکھاں میریاں بند ہوئیاں تے میں نظر آئی ایک میرے سنگ دی معصوم آئی جاندے ہاتھ وچ رسیاں جیڑی میں نہ دی آئی میں بھی تیری دادیاں میں کربلا دے غریب دی دھیاں میں شام دی کہہ دینا جاگ تیرے آرام دے موسم مک گئے. اللہ مان اللہ مان اللہ مان اللہ جالی یا ولی الامر اللہ جالی یا بقیت اللہ. ادھر جی میں مظلوم دی شہادت سن کے روئندہ ہے ان ازادار جاگ تیرے آرام دیاں رتاں مک گئیاں وانج بابے دے سا مکنا لینی یتیمی آمنا لی. اجے بہن ہائے کرن والے شالا اپنے کسے دھوکے جہائے نہ کرو. اجے بہن گل بھی کر دی آئی یا اللہ دے رسول حکم دیتا ہے جا بابے دا جنازہ سنبھال. اجے عسکری بادشاہ مسلح پہ چھڑ دے آنی یا دروازے تے دستہ کوئی. بابا جی میں معاف کرنا 4 فوجی دروازے تے ہاتھ ساز کے کھلے آدن آ بابا زندان چ مک گئی آئی. اے ہونے میرے تو پہلے اکبر صاحب پہ پڑھ دے انا جو امام خود آکے ہوئی آئی میں کسے نو نظر آواں بھی صحیح تو کانڈ کر کھلے کرو. جڑا معصوم دی زیارت کر کے درود پڑے آپ غیرت اس نو بھی قتل کریں دے آن. اچھا بچے بابا جی ان سمجھ سن اگرچہ ذاکری زبان دا لفظ نہیں مگر انہاں بچیاں جواناں نو ان سمجھ آسی پوری آبادی اچ کرفیو ہر گلی اچ فوج کسے نو اجازت نہیں کوئی گھر تو باہر آوے. رات دا ویلا جڑے گئے ہو سامرا ایسا علاقہ ہے جتھے ہر ویلے تیز ہواواں چل دیاں دریا دا کنارہ ہستے ہوئے فوجی ایک روندہ ہویا یتیم پتر کر دیو معاف میں ستا رکھا. قریب پہنچ کے زندان دے دروگیاں میں اشارہ ہی پڑھ سا انہاں اشارہ کیتا ہے او تو تب ہی تیرا بابا. یہ امام کپڑا ہٹایا ہے تک گلے چک تختی لکھی ہوئی آئی جہاں دی تحریر آئی انہوں کسے نہیں ماریا یہ آپ پہ مک گیا ہے. سجے کبے ویک کی آدھن بندیاں دے سا آگے ہی آپ پہ مقدران دن کداں کسے دے گلے کہیں لکھ کے ہی پایا ہے. میں اعلان بھی اگر داں اللہ توانوں قاتل معاف کوئی نہیں کرنا. بھائی جان زخمی جنازہ ہائے کر سکو معاف کر سکو تو میں 70 روپیہ پڑھنا. مدت بعد جو ہوئی ہے نا پیو پتر دی ملاقات جنازے چوینا ہے بچڑا ہولے چاویں میں بہوں ظلم برداشت کیتے نہیں. مرحبا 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 اجرکم اللہ. مظلومہ دادی دے وارثان میں صدقے ہو جاواں ہائے حسین ہائے امیر ہائے علی نکی بادشاہ آؤ میرا 12واں امام ہون تا نہ جنازے ہوندا انتقام آ لو. بھائی جان اکلا پتر کسے فوجی مدد نہیں کی تھی بڑی مشکل نال کنڈ دے چا کے گھر دی حویلی دے اندر لے آئے. تابوت اس پاسوں گھر چوا سی جدوں میں آنکھاں پھر لے آنا. بھائی جان اگلی نوکری تے بھی پہنچ وسا میں 2 منٹ دے دے میں غریب دی غربت پڑھنا چاہ رہا. سیدنا پیا دن تختی دی تحریر دوبارہ پڑھ. بابا جی میں جتنا ادب اجازت دیندا ہی میں اتنا پڑھے. تختی تے لکھی ہویا یہ نو کہیں نہیں ماریا یہ آپ پہ مر گیا ہے. عسکری بادشاہ دن آپ پہ دنیا تے ہزاراں بندے مل دے مردے رہن دن کوئی انہاں دے گلے اچ تختیاں لکھ کے رکھ دے. اللہ توانوں قاتل اج بھی معاف نہیں کرنا اپنی عدالت وچ بھی معاف نہیں کرنا. بابے نو گھر لے آ پھر یاد رکھنا اگرچہ معصوم قرآن دی طرح محتاج غسل نہیں لیکن ہر کام و معصوم کر دن جس نال تیری میری تربیت ہوئے. جو کچھ واجب ہے وہ معصوم پہلے خود کر دن پھر دن میں حکم ہوتا ہے. احترامن سیدین پڑھدا کوثر دا پانی رضوان جنت انبیاء و معصومین غسل ہوندا رہیا دھی ہولے ہولے روندی رہی. میں صدقے ہو جاواں میں دوواں بزرگاں دی گل دے جواب وچ ایک وین کرنے. بابا جی غسل ہوندا رہیا دھی ہولے ہولے روندی رہی.
کفن ملتا رہا دی دھی دی فطرت ہے دھی دے سامنے ہوئے نا پیو دا جنازہ جتنے تک پیا رہے بھائی جی رومن ہو رہے بیٹی کفن ملتا ویک سی روندی رہا سی تے اسی گلی تے جاویے نا بھئی جنازہ پڑھن جاونے تے اندر جنازے دے کول ہوئے دھی جدا جنازہ اٹھ دے دھی انج روندی ہے بات پوچھنا نہیں پاؤندا جو پیو دا جنازہ اٹھے یا کوئی نہ دھی دا رومن دستا ہے جو ہن پیو دا جنازہ پیا ٹردا ہے لاہور والے ہائے کرو تو میں بزرگاں دیاں 2:17 پڑھا بابا جی ایتھے ہی بزرگ ذاکر پڑھ دیاں جدا جنازہ اٹھیون لگے نا پواندی آ کے کفن چوں پیر چوم کے دھی پوچھ دی پیو دے میت کولوں بھاویں جیندیاں ہوون ماوا تھی آدھیے میں کو 10 بابا تیرے ویڑے وچ اگوں آواں یا نہ آواں اللہ مان اللہ جل یا ولی الامر ختم علی رضا بیٹا راضی رمنا میں زیادہ پڑھ گیا مگر تواڈے حکم میں زیادہ پڑھ گیا تواڈا دل لائی اجے مولا جان دے میں ادھا مضمون بابا جی چھڑ دیتا ہے میں آکھیا جس اچھا رونا آئی پٹی صاحب وہ ہولے روندی رہی تے غریبی اے پڑھنی آئی اے تاریخ دا میں صدقے ہو جاواں دی پوچھ دیے پیو دے میت کولوں باویں جیندیاں ہوون ماما میں کو 10 بابا تیرے ویڑے وچ اگوں آواں میرا پیکا مان تے شاباش میرا بیٹا شاباش تیری حیاتی ہوئے اے ہی لاہور دے معیار میں بسم اللہ کر رہے مشکل موضوع تے ایڈی سونی مکان آکھا نتیجے علی 70 بابا جی ذمہ داری نال پہ پڑھدا اللہ لے جاوے نہ ساریاں نو سامرا دی زیارت کراوے اے تاریخ دا پہلا مرد دا جنازہ ہے جی دی قبر کمرے چ بنی ہے یا حسین یا جنازے گھراں چوں قبرستان میں دن علی نکی بادشاہ بابا جی او غریبے جاندا جنازہ باہر آون دی اجازت کوئی نہیں قبر بن گئی تے جنازہ تیار ہو گیا دفن دا ویلا آیا تے سجن آ گئے اس ویلے 11ویں امام بہن دا ہاتھ نپیا میں بالکل زیادہ پڑھ گیا میں نے احساس ہے مگر آخری 2 منٹ میں بزرگاں دا ایک وین پڑھنا چاہ رہا جے تواڈے دل وچ قبر حسین یقیناً ہے تو پھر ماتم دی خیرات ہر کسے نوں ملوے سی بہن دا ہاتھ ناپ کے آدھے جھکا کیوں پئی رونی ہے آدھی میں انجے پئی روندی ہاں جویں یتیم روندے پھرا دن بہن نو یتیمہ وان روون کہیں سکھایا آئی اولے اولے آدھی ویرون جیڑی راتی آئی آئیو میں نادی آئی یتیم اچھا نہیں رہندے تو بھی اچھا نہ روے متا پیو دے قاتل اللہ مان مرحبا لاہور حقن بندائی جو میں ہونا داؤ کی تنے پھرا پیادے گھبرا نہیں ہے جڑے نال کھلے نے اے دادا محمد اے علی نے حسنین نے علی زین العابدین نے انہاں دے سامنے جی میں رو سکتی ہیں رو ادو قبر والے پاسے امام علی نکی دا جنازہ والا دھاون لگے ادو دی ہاتھ وجا کے رو رو کے پیا دیے دھی دے نال اللہ میرا قیدی بابا دھی دے نال اللہ میرا قیدی بابا دھی دے نال اللہ میرا قیدی با قید دا حال سنا تو میرا ذرا قریب لے آونا تابوت غریب دا بھائی میں صدقے ہو جاواں بہت ذکی شاہ جی پیر ناصر شاہ جی انہاں امتیاں دا شکریہ ادا کرو تسی سید ورنہ واسطے دعا کرو اللہ انہاں دا بھلا کرے تواڈے استاد دا جنازہ گھر تو باہر لے آن جدا جنازہ باہر نہیں آ سکدا قبر حجرے تیار آئی دھی ویڑ کر کے آدھی میات تیری تے دھی میات تیری تے دھی ہے کھڑیاں سر وچ خاک روائی اجڑی نو گلا تو میرا دینو گلا میں یتیم ہو گیا بھائی آدن وین پھاڑ جداں دی 2 وین کی تن باجی پڑھ دے میں 1 وین اگر وقت ہوئے 1 وین اور سید کر دے ماں
جداں دیر ہوئی ہے وہ شام والی معصومہ سامنے آ گئی آدھی بے شک پردیس یتیمی آئی ہے مگر روندی پئیے تن رو گیا کہیں نہیں آدھر ایک دفعہ میرے رخسار ویک رو کے آدھی علی نکی دی تھی دادی تے تھوانو ہویا گے وے اچھا رونی تے رو کے آدھی ہے قاتل دی لاش چھڑائی قاتل دی لاش چھڑائی بادی ادا مکنی در نیائی بادی ادا مکنی در نیائی آدھی ہم بچوا میرا جینی بابا آدھی ماتا میں حسین اب میں کرتا حضرات مومنین برادران اہل اسلام تمام مومنین اذان سے التماس ہے کہ شبیہ تابوت کے ساتھ